اختتام پذیر ہوون لگا ہے۔ میں آخری شاعر نوں دعوت دین لگا۔ وادی سون، ضلع خوشاب، صوبہ پنجاب دی جانی پہچانی شخصیت زیدی بھائی اپنے خیالات دا اظہار کیتا ہے۔ لفظ مینوں بڑے پسند آئے کہ فقیری وچ رہ کے وی قلندر قید کر گھندے۔ فقیری وچ رہ کے وی سکندر قید کر گھندے، سارے دکھ درد سجناں دے او اندر قید کر گھندے۔ اور میکوں ناز ہے زیدی حسرت دی قلم تے، لکھن باہوے تاں کوزے وچ سمندر قید کر گھندے۔ واہ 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 واہ، بہت اچھا۔ چیئرمین بزم حسرت ملک اختر اقبال حسرت، رئیس اعظم آف نوشہرہ۔ بہت اچھا، بہت اچھا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اس محفل وچ تمام آون والے معزز مہماناں نوں خوش آمدید۔ ہک آزمائش وکھاون لگا کہ اس ذات دی کوئی آزمائش نہ ویکھے، خون اپنے ہی نیت وٹا ویندن۔ جیہڑا لفظ کرے نا پیا، ویکھیساں جی شاعری وچ کر کے، کہ اس ذات دی کوئی آزمائش نہ ویکھے، خون اپنے ہی نیت وٹا ویندن۔ انج حسرت خون دی کشش کھلوندی، جے لگے مارن کان بھرا ویندن۔ جناب کیمرہ مین ارشد صاحب، زیدی ساؤنڈ سروس، کہ اس ذات دی کوئی آزمائش نہ ویکھے، خون اپنے ہی نیت وٹا ویندن۔ انج حسرت خون دی کشش کھلوندی، لگے مارن کان بھرا ویندن۔ اور جس حسن دی خاطر کئی عاشق خود انگلیاں نوں کٹوا ویندن، اس یوسف جیہے وی بردے بن کے مڑ مصر وکاون آ ویندن۔ لیکن ہن انجے جی بھائی آزمائش وکھائیے تے کرماں دی تے انتہا بھی کوئی نہیں نا۔ کوئی شک۔ ہک کرم بھی ضروری ہو گیا وکھاونا۔ بہت اچھا استاد جی۔ مہربانی عرفان۔ کہ اوہدے کرم دی حسرت حد نہیں لبھدی، اٹی تلے ہوئے تخت بہا دیندا ہے۔ میں آکھا جی، بھئی اس یوسف جیہے وی بردے بن کے مڑ مصر وکاون آ ویندے۔ وکے ہوئے بنا کے تھی نا۔ کہ اوہدے کرم دی حسرت حد نہیں لبھدی، اٹی تلے ہوئے تخت بہا دیندا اے۔ کدے راہی دے کول نہ منزل لائی اے، او منزل توڑ پہنچا دیندا اے۔ تے ہوندا فقط بہانہ چوری دا، او وچھڑے کنج ملوا دیندا اے۔ جے لگے پتر دا کرتا اکھیاں تے، او تاں گئی ہوئی نظر ولا دیندا اے۔ مہربانی، مہربانی۔ ہک سین وکھاون لگا جی۔ زبردست۔ بھئی ہک نا پکھیاں تے انہاں دے وچ ہک صدا آ رہی ہے روون دی۔ اچھا۔ بالکل نویں دوہڑا کرن لگا جی۔ خیال کرنا جی، بھئی کے چیز ہے تے کیوں اتھوں صدا ہک آنی ہے کہ ہک قیمتی چیز زمانے دی اج تن تنہا مر گئی ہے۔ قیمتی چیز زمانے دی۔ یار، لفظاں دے نال ٹور کے وکھایا، ایہہ نہ کرے۔ میں آکھا قیمتی چیز زمانے دی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ انہاں نے بھاونا کیویں؟ واہ، واہ۔ کہ ہک قیمتی چیز زمانے دی اج تن تنہا مر گئی اے۔ ویندی وار کسے دیاں خوشیاں نوں کر عمر سزا مر گئی اے۔ ویندی وار کسے دیاں خوشیاں نوں کر عمر سزا مر گئی اے۔ عادل صاحب، تے اکھیاں دی لوڑ گواہی پئی دیندی۔ اکھیاں دی لوڑ گواہی پئی دیندی۔ اکھیاں دی لوڑ گواہی پئی دیندی، لڑھ جدن ضیا مر گئی اے۔ انہاں دکھاں دیاں حسرت جھگیاں وچ مجبور وفا مر گئی اے۔ مہربانی۔ اجے میں کجھ وی نہیں ڈسایا کی گل۔ اجے میں صرف آکھاں مجبور وفا۔ ہن میکوں پچھو مجبور وفا کیہڑی ہے؟ توجہ ہے کہ ڈٹھی خشک زبان چوں حسرت نکلی، پر درد صدا مر گئی ہے۔ آخری ہجکی انہاں دی خشک زبان دی۔ ڈٹھی حسرت خشک زبان چوں نکلی، پر درد صدا مر گئی ہے۔ ہتھاں چائے ہویاں توں اندازہ کیتا، بے اثر دعا مر گئی ہے۔ یار، ایہہ نہ کرے سو کہ ڈٹھی حسرت خشک زبان چوں نکلی، پر درد صدا مر گئی ہے۔ ہتھاں چائے ہویاں توں اندازہ کیتا، بے اثر دعا مر گئی ہے۔ اور پچھے کیوں افسوس دے ماتم بن گئے؟ پچھدا کہیں کوں پیا؟ توجہ۔ پچھے کیوں افسوس دے ماتم بن گئے؟ کیہڑی چیز خدا مر گئی ہے؟ او کیہڑی چیز خدا مر گئی ہے؟ ہکی وچھڑے پتر نوں سد دیندی، شودی ہسڑ کے ماں مر گئی ہے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، زندہ باد۔ ملک اختر اقبال حسرت، چیئرمین بزم حسرت وادی سون نوشہرہ۔ مہربانی۔ کہ ڈٹھی حسرت خشک زبان چوں نکلی، پر درد صدا مر گئی ہے۔ بہت اچھا، بہت اچھا۔ ہتھ چایاں توں اندازہ کیتا، بے اثر دعا مر گئی ہے۔ تے پچھے کیوں افسوس دے ماتم بن گئے؟ اوہ کیہڑی چیز خدا مر گئی ہے؟ ہک وچھڑے پتر نوں سد دیندی، شودی ہسڑ کے ماشاءاللہ جی۔ مہربانی، مہربانی۔ زندہ باد ملک اختر اقبال حسرت صاحب۔ مہربانی، بہت مہربانی۔